ज़िंदगियां اللهم صل على چند ٹھا چند ختم چند جی جی میرے نال کوئی وٹ ہے اگے میں بول نہ پا سکدا اللہ یاتی کرے چند ٹھا چند ادے دورا دا سلی دا سیرا کیو جی آئی علی دا سہرا دھوتی والے علی دا سہرا زورا دسیں دا پیے زورا ویکھ کے کیا دیا دائے سہرے علی دا چہل تا ہر لڑیا ہر ایک لڑی بیچ آیا زندہ باد نوکر کیا دیا نوکر زورا ویک کے کیا دیا
ஆ